اللہ دا قرآن فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اللہ کہہ رہے نے اے نماز بے حیائی کو روک دیے، اے نماز برے کماں کو روک دیے نا۔ فرمایا والا ذکر اللہ اکبر، اور لوگوں نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے۔ جڑا بندہ نماز نہیں پڑھتا اللہ دی قسم مسلمان نہیں ہو سکتا۔ تو کہے گا مولانا ایڈی بڑی گل کر کے قسم چوک کے تیویں گل کر سکتا؟ آ سونیا میں تینوں پاک پیغمبر دے فرمان سنا دیا۔ آقا فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، او لوگو جڑا بندہ نماز نہیں پڑھتا کافر دے تے مسلمان دے درمیان فرق کرن والی چیز نماز نہ۔ او یار تم ہی پھٹے تے بیٹھا ہوئے نا، ادھر ایک یہودی پھٹے تے بیٹھا ہوئے نا، ایک عیسائی تیرے نال پھٹے تے بیٹھا ہوئے نا، ادھر مؤذن کرنا دے اندر انگلیاں لے کے آ کے اللہ اکبر اللہ اکبر، نہ تو پھٹا چھڑ دے نہ عیسائی پھٹا چھڑے، نہ تو پھٹا چھڑے نہ یہودی پھٹا چھڑے، پھر دس تے صحیح نہ ان دے اندر تے تیرے اندر فرق کی رہ گیا؟ اللہ دے پاک پیغمبر کہندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ، وہ لوگوں بندے دے تے کفر دے درمیان نماز فرق کر دیے۔